فيكم في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دگاہ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. حضرات انبیاء علیہم الصلاۃ والسلام دی آمد اور بیست دا ایک خاص مقصد ہے کہ لوگانوں حق تو آشنا کیتا جائے، جہنم دے کنارے پہنچیا نو جنت دا حقدار بنایا جائے، اور انبیاء علیہم الصلاۃ والسلام دی آمد دا مقصد ہے کہ لوگاں دی صحیح اسلامی خطوط دے مطابق تربیت کیتی جائے. جیڑی بات آدمی اپنی زبان تو کہن تو پہلے خود عہدے تے عمل کرن والا ہوئے، اس بات اندر اس واز اندر قدرتی طور تے بہت زیادہ اثر اور تاثیر ہویا کردی ہے. انبیاء علیہم الصلاۃ والسلام دی بہت بڑیاں خوبیاں چوں ایک خوبی اے بھی ہے کہ او جو اپنی زبان تو فرماندے نے اوہی اپنے عمل تو ثابت کر کے دکھاندے نے. انبیاء علیہم الصلاۃ والسلام نے لوگانوں اے پیغام دیتا، اے تربیت فرمائی، اے مسئلہ سمجھایا کہ لوگو
اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، رب دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی گنج بخش نہیں، رب دے علاوہ کوئی رنج بخش نہیں، اللہ دے علاوہ کوئی تواڈیاں صداواں تے پکاراں سننے والا نہیں، اور اللہ دے علاوہ کوئی تواڈے مشکل اوقات وچ کم آن والا نہیں۔ یعنی یہ سبق لوگاں نو دتا ہے کہ اپنے دامن نو جدوں پھیلانا ہے، عرش والے رب دے سامنے پھیلانا ہے، ہر مشکل دے ویلے جدوں پکارنا ہے، اپنے داتا نو پکارنا ہے، اللہ نو پکارنا ہے، ہر پریشانی تے ہر تکلیف تے ہر مصیبت دے موقع تے اس احکم الحاکمین دے سامنے دعا کرنی ہے، التجا کرنی ہے، او دے سامنے گڑ گڑانا ہے، او دے سامنے عاجزی تے انکساری نہ پیش آنا ہے۔ انبیاء علیہم السلام انہاں دیاں التجاواں پنجابی دے اندر اینو التجا کیا جائے گا، اردو دے اندر اینو گڑ گڑانا کیا جائے گا، یعنی اپنے مالک دے سامنے عاجزی نال انکساری نال اپنے دامن نو پھیلانا اور احکم الحاکمین کولوں دعا کرنا، التجا کرنا۔ اے اگر میں اور تسی اس احکم الحاکمین دے سامنے اپنے دامن نو پھیلانے ہاں تو اے دے واسطے طریقہ انبیاء علیہم السلام دی ذات گرامی نے۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اللہ ذوالجلال والاکرام مخاطب فرما رہے ہیں، سارے انو مشترکہ خطاب فرمایا۔ اے لفظ الناس جیڑا نا اے دے اندر سارے انو شریک کر لیا۔ لفظ الناس دے اندر امیر بھی آ گیا، الناس دے اندر فقیر بھی آ گیا، لفظ الناس دے اندر میں تے آنا امام بھی آ گیا، خطیب بھی آ گیا، لفظ الناس دے اندر فقیہ بھی آ گیا، مجتہد بھی آ گیا، لفظ الناس دے اندر تابعین بھی آ گیا، تبع تابعین بھی آ گیا، لفظ الناس دے اندر صحابہ بھی آ گیا، میں تے آنا لفظ الناس دے اندر صدیق بھی آ گیا، فاروق بھی آ گیا، عثمان و حیدر بھی آ گیا، طلحہ زبیر بھی آ گیا، سعد سعید بھی آ گیا، رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ اور لفظ الناس دے اندر ایک قدم اور ذرا آگے جائیے، لفظ الناس دے اندر جناب آدم بھی آ گیا، لفظ الناس دے اندر جناب نوح بھی آ گیا، لفظ الناس دے اندر خلیل اللہ بھی آ گیا، لفظ الناس دے اندر ذبیح اللہ بھی آ گیا، لفظ الناس دے اندر کلیم اللہ بھی آ گیا، اور لفظ الناس دے اندر روح اللہ بھی آ گیا۔ بلکہ میرا ایمان ہے کہ لفظ الناس دے اندر محمد الرسول اللہ بھی آ گیا علیہ السلام۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پاک پیغمبر اعلان فرما دیو یا ایھا الناس، اے تمام دنیا جہان دے لوگوں، انتم الفقراء الی اللہ، تسی سارے دے سارے محتاج ہو، تسی سارے دے سارے سوالی ہو، تسی سارے دے سارے منگن والے ہو، انتم الفقراء الی اللہ
اللہ سونے اے سارے منگن والے نے، اے سارے دے سارے سوالی نے، اللہ انہاں سوالیاں دے دامن بھرن والا کون ہے؟ انہاں نو عطا کرن والا کون ہے؟ انہاں دیاں خالی چولیاں بھرن والا کون ہے؟ اللہ فرماندے نے واللہ والغنی الحمید، اے ساریاں دے دامن بھرن والا، ساریاں دیاں چولیاں بھرن والی ذات اکو ہی ہے جنوں رب العالمین کہا جاندا ہے۔ گل چونکہ خاص انبیاء علیہم السلام دی ہے، آئیے ذرا قرآن دے الفاظ دے غور فرمانا۔ رب العالمین نے نا بابا جی آدم علیہ السلام نو جنت دے اندر داخل فرمایا، ماں جی حوا نو کھپی پسلی چو پیدا فرمایا اور آرڈر دعا نو فرما دیتا، فرمایا آدم جی رب جی کی آرڈر؟ فرمایا انتا و زوجک الجنہ فکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرہ فتکونا من الظالمین۔ اے میرے آدم جنت دے اندر رہو، تسی بھی تے تواڈی زوجہ محترمہ، تسی بھی تے تواڈی اہلیہ محترمہ، سارا جنت تواڈا، جنت دیاں نعمتاں تواڈیاں نے، باغات تواڈے واسطے وے، سارا جنت جتھوں جی کردا جے کھاؤ پیو، لیکن ایک گل سن لو ولا تقربا هذه الشجرہ، سارے جنت وچوں بس ایس درخت دے قریب نہیں جانا، مرضیاں میرے مولا دیاں گجراں والیاں وہی ہوتا ہے جو منصور خدا ہوتا ہے۔ شیطان نے بھی تے چھٹی لئی ہے نا، دلاں چ وسوسہ پیدا کرن لگ پیا، وقاسمہما انی لکما لمن الناصحین۔ قسماں چک چک کے گہن لگ پیا، پتا جے تانوں رب نے کیوں اس درخت تو منع کیتا تانوں پتہ ہی نہیں لگ سکیا، اللہ نے اس درخت تو کیوں منع فرمایا؟ میں تے تانوں نصیحت کرن والا وا، قسماں چک چک کے کہن دیا او جناب ساڈا تے کام ہے تانوں بھلے برے دی گل دس دینا، اگوں تہاڈی مرضی ہے منو نہ منو، اصل گل اے دے اگر تساں اے دانا کھا لیا تے تسی ہمیشہ جنتی ہو جاؤ گے یا تسی نوری ہو جاؤ گے۔ رب نے شاید اے مناسب نہیں سمجھیا، ہمیشہ تسی جنت وچ رہو، تسی نورانی بن جاؤ۔ اللہ اللہ تے ماں جی حوا فرمان لگیاں قسماں جو چکن دیا، ترلے جو لین دیا، اے نہیں جو یقین دہانی کران دیا، چکھن چ والا کی ہر دے۔ ایک دانا توڑیا، ادھا بابا جی نے تے ادھا ماں جی نے کھا لیا، تے رب العالمین نے ہن زمین تے بھیج دیتا ہے، جنت وچوں نکال دیتا ہے، زمین تے آ گئے نے، تے رب العالمین نے آپ ہی کلمے سکھلا دیتے نے، آپ ہی وال سمجھا دیتا ہے۔ اللہ ذوالجلال دے سامنے ہن ترلا مار دینے بے، رب دے سامنے منتاں کر دینے بے، اللہ دے سامنے التجا کر دینے بے۔ گجراں والیاں ماپے اولاداں واسطے ایک نمونے دی حیثیت رکھ دینے، جناب آدم علیہ السلام انبیاء علیہم السلام دے نے، بلکہ ساری نسل آدم دے باپ نے، باپ بھی نے
نے تے رب دے نبی بھی نے تے اولاد نو چاہیے اپنے ابا جی دی نقل مارے ابا جی نے تاراں جوڑیاں عرش والے رب دے نال التجاواں کیتیاں اپنے داتا تے اپنے مالک دے سامنے غلط گل آندے نے او مولوی اور بے انصافی کردے نے ممبر و محراب دے نال غلط گل کردے نے جڑے مصلی رسول دا غلط استعمال کردے نے ممبر رسول دا غلط استعمال کردے نے جھوٹ بول دے نے جڑے آندے نے جناب آدم علیہ السلام نے آمینہ دے لال علیہ السلام دے نام دا وسیلہ پا کے رب کولوں توبہ کیتی ہے رب العالمین دے قرآن نے واضح واضح گلاں بیان کر دتیاں نے عرش والے نال تاراں جوڑیاں نے عرض کردے نے ربنا ظلمنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ التجا اپنے داتا دے سامنے ربنا ظلمنا اے عرشاں والے ربا اسی ظلم کر بیٹھے اپنی جان تے ظلم کر بیٹھے اپنی جان تے مولوی صاحب نو ایک ہور گل سجے انہاں آکھیا نہیں بابا جی تے سب کچھ جان دے سن او تے سب لکی چھپی جان دے نے تے ہر ظاہر و باطن جان دے نے بابا جی نو سارا ہی جان کے جنت چوں نکلے نے بابا جی نو تے سارا ہی پتا سی تے سارا پتا سی تے اے دا مطلب ہے دانا جان بوجھ کے کھاتا ہے نبی نو سارا ہی پتا سی جان بوجھ کے جنت چوں نکلے نے نبی نو سارا ہی پتا سی ایویں پھر نعوذ باللہ ثم نعوذ باللہ اتوں توبہ دے الفاظ استعمال کر رہے نے پہلا ہی سارا پتا سی انج ہونا عرض کی کردے نے ربنا ظلمنا اللہ سی ظلم کر بیٹھے انفسنا اپنی جاناں تے اللہ میں ظلم کر بیٹھا اپنی جان تے مولوی صاحب نے سمجھیا جان تے نہیں بلکہ جان کے ہیں اسی ظلم کر بیٹھے جان کے حالانکہ نبی کہہ رہے نے ظلمنا انفسنا اسی ظلم کر بیٹھے اپنی جان تے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ بابا جی دی نقل مارنی ہے وڈیاں دی نقل ماریے حق واسطے توحید و سنت واسطے تے جناب آدم علیہ السلام ساری اولاد دے باپ نے انہاں نے اپنی التجا اپنے مالک تے اپنے رب دے سامنے فرمائی ہے اس واسطے سونے چاہیدا اے وے جدوں مشکل آ جائے اوکھا ویلا آ جائے ادوں اپنے دامن نو پھیلانا تے عرش والے رب دے سامنے پھیلانا ہے عرش کو آواز آندی ہے ادعونی استجب لکم بے نصیبا ایویں پھرنا در در دے تکے کھاندا ایویں پھرنا در در دی خاک چھاندا ایویں پھرنا دنیا دے درباراں مزاراں تے ٹکراں ماردا مینوں اپنی کبریائی دی قسم میرے دروازے تے آتے صحیح آ کے اپنے خالی دامن نو پھیلاتے صحیح جے میں اپنی رحمت نال بھرپور نہ کراں تے مینوں داتا نہ آکھی آتے صحیح ترلا مارتے صحیح آتے صحیح میرے سامنے پکار اپنی رکھتے صحیح اور ساٹے کول حجت دلیل انبیاء علیہم السلام دی جماعت ایتے جناب آدم علیہ السلام نے آئیے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا رب العالمین دے بڑے برگزیدہ نبی نے بڑے پیارے رسول دے نبی نے جناب ابراہیم علیہ
الصلاۃ والسلام نے اوکھا ویلا بنیا مشکل وقت آیا پریشانیاں دا وقت آیا تے جناب خلیل علیہ السلام ویکھ رہے نے اسلام دے دشمن سارے اکٹھے نے برادری ایک پاسے وے رشتہ دار ایک پاسے نے اور سارا خاندان ایک پاسے وے سکا باپ ایک پاسے وے وقت دا حکمران بھی انہاں دے نال تے سارے پروگرام بنا کے کھڑے نے آندے نے ہر کو وانصروا آلہتکم ان کنتم فاعلین اینو ساڑ دیو اینو جلا دیو اینو راکھ بنا دیو اے آندے نے رہن نہیں دینا تے اس مشکل ویلے دے اندر میرے خلیل نے اپنی تاراں عرش والے رب نہ جوڑیا نے التجاواں اپنے داتا اپنے مالک دے سامنے کیتیا نے اللہ دے خلیل ویکھن ڈے نے اگ دے شولے آسمان نباتاں کر رہے نے خلیل اللہ ویکھن ڈے نے سارے دشمن اکٹھے ہو گئے نے اللہ دے خلیل نظر مار رہے نے وقت دے حکمران دے حوارے او بھی میرے مارن تے تلے نے پر میں قربان جاواں او جنوں رب نہ مارے بولو کوئی مار سکدا رب نہ مارے اونوں مار کوئی نہیں سکدا خلیل اللہ علیہ السلام اگ دے سامنے کھڑے نے اپنے رب دے بھروسہ کر کے کھڑے نے تے زبان کو فرما رہے نے حسبی اللہ او لوگو او حکمرانو او میری برادری والےو او سرمایہ دارو او عہدے دارو او پیسے والےو تانوں اپنے مال تے بھروسہ ہے تے مینوں رب ذوالجلال تے بھروسہ ہے ایویں بے وقوفیاں کر دیو وے آندے نے رہن نہیں دینا اینو جلا دینا راکھ بنا دینا ہے تے خلیل نے تاراں جوڑیا نے اچھی ذات نال اللہ ذوالجلال سونے تیرے خلیل علیہ الصلوۃ والسلام انہاں نو دشمن ساڑن واسطے جمع نے اللہ کون تیری توحید دیاں صداواں بلند کرے گا کون تیری توحید دے پھریرے لہرائے گا فرمایا اے دے چ پریشانی والی کیڑی گل ہے میں آپ اگ نال رابطہ کر لینا وا اور اعلان کر رہا یا نارو کونی یا نار کونی بردن و سلامن علی ابراہیم آگ ٹھنڈی ہو جا میرے خلیل واسطے نار نہیں رہنا اے دے واسطے گلزار بن جا بلدی چیخانو گلزار بنایا تے عرش والے رب نے بنایا اور لوگو اے دے اندر کوئی شک نہیں ساری زندگی میرے خلیل دے امتحان چی گزری ہے پریشانیاں ویچی گزری ہے دکھاں تے مصیبتاں ویچی گزری ہے پر میرے خلیل نے قدم قدم تے اپنے مالک دا در نہیں چھڈیا اپنے داتا دا در نہیں چھڈیا لوڑ پہ گئی ہے حالات دے نظر پئی ہے جب تک بندہ برادری دے وچ رہندا ہوئے رشتہ داراں چ رہندا ہوئے عزیز و اقارب چ رہندا ہوئے تے اپنی اولاد نہ بھی ہوئے نا تے بندہ سمجھدا آ میرے بھراواں دے بچے نے چل میرے اپنے ہی نے آ میریاں بہناں دی اولاد ہے اے بھی میرے اپنے ہی بچے نے بھتیجے نے تے تد بھی میرے ہی بچے نے بھانجے نے تے تد بھی میرے ہی بچے نے بندہ انہاں بچیاں نو اپنے ہی بچے سمجھدا ہے دل لگا رہندا دل نو سکون رہندا ہے تے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام جدوں ہجرت فرما کے تشریف لے جاندے نے اپنا وطن چھڈ دتا گھر بار چھڈ دیتا ہے ہن
کلے ہی کلے رہ گئے نے، ہن دوویں جی کلے رہ گئے نے، برادری دا گھر کوئی نہیں اور رشتہ دار کوئی نہیں۔ ہن شدت نال اولاد دی کمی نبی محسوس کرن لگ پے نے۔ اللہ جنہ ماپیاں کول اولاد نہیں اپنی رحمت نال نیک اولاد عطا فرما دے۔ ہن شدت نال اللہ دے نبی کمی محسوس کرن لگ پے نے۔ عرشاں والیا عمراں ہی بیت چلیاں نے، بڑھاپے دے اثار نے، تے اللہ سونیا جنگل بھی ہے، پردیس بھی ہے، اپنا ایتھے رشتہ دار کوئی نہیں، اپنا شہر کوئی نہیں، تے سونیا ہونے دل کردا ہے میرے گھر دے ویڑے اندر کوئی کلکاریاں ماردا بچہ مینوں نظر آئے، دل کردا ہے میرے ویڑے دی رونق دے بہار مینوں نظر آئے۔ عرشاں والیا تو موسماں دا پابند نہیں، عرشاں والیا تو عمراں دا پابند نہیں، تے میں تیرا نبی تیرے سامنے ترلا کرن لگا واں، اللہ منت تے عاجزی کر رہا واں، اللہ تیرے سامنے سماجت کر رہا، تیرے سامنے التجا کر رہا واں۔ رب ہب لی من الصالحین، رب حبلی اور گجراں والیا اے درد دل رکھ کے منگیا کر، رب حبلی من الصالحین، میرے مالک دے دربار وچ کمی تے کوئی نہیں، مرضیاں اپنیاں والا او دا دل آ جائے تے مریم نو بغیر خاوند ہی بیٹا عطا فرما دے وے، تے جے نہ دل آئے تے ساری زندگی شعیب پتر منگدا رہ جائے، تے جناب شعیب بیٹے دے منہ نو ترس گئے نے، مرضی آ جائے تے جناب یعقوب علیہ السلام نو بیٹیاں دیاں لینا لگا دے وے، مرضی آ جائے ایوب علیہ السلام نو بیٹیاں تے بیٹے دوویں عطا فرما دے وے، مرضی آ جائے تے لوط پتر دے منہ نو ترس دینے پیا، ساری زندگی نبی لوط نو بیٹیاں ہی بیٹیاں دتیاں نے، مرضیاں تے او دیاں چل دیاں نے نا۔ اللہ دے نبی نے ہاتھ پھیلائے نے، اپنا دامن پھیلایا تے عرض کردے نے رب حبلی من الصالحین، تے جدوں درد دل لے کے چمبڑ جائیں گا نا ادوں میرا ایمان ہے اللہ تیرے اٹھیاں ہتھاں نو خالی واپس نہیں لوٹائے گا۔ اللہ نے بڑھاپے دے اندر جناب خلیل نو اسماعیل عطا فرما دیتا ہے، ادھر جناب زکریا علیہ السلام نے تے قرآن نے نقشہ کھینچا ہے، فرمایا کاف ہا یا عین صاد ذکر و رحمت رب کا عبدہ زکریا اس نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ ایویں دل تے ایک چوٹ جئی لگ گئی ہے جدوں سیدہ مریم نو بند کمرے دے اندر ویکھے آئے تے مریم دے سامنے بے موسمے پھل پے نے تے آسماناں دی طرف نگاہاں اٹھا لیاں، اے عرشاں والے ربا بند کمرے دے اندر جے مریم نو بے موسمے پھل دین تے قادر تے زکریا نو بیٹا کیوں نہیں عطا کر سکدا؟
اللہ مریم نو بند کمرے دے اندر بے موسم پھل دین والیا زکریا نو کو بڑھاپے دا سہارا عطا کر دے۔ اے میرے اللہ میں پیسیاں دا وارث نہیں منگدا، میں کوٹھیاں دا وارث نہیں منگدا، میں مربیاں دا وارث نہیں منگدا، میں خاندان دا وارث نہیں منگدا، میں جائیداداں دا وارث نہیں منگدا۔ اے میرے اللہ مینوں نبوت دا وارث عطا فرما دے۔ کہا یا عین صاد ذکر رحمت رب کا عبدہ زکریا اس نادا ربہ نداء خفیا۔ ڈردیاں چکدیاں ڈرن دی حالاں کیڑی گل ہے؟ منگن ڈے نے کدے تو؟ او بولو کدے تو؟ منگن ڈے نے رب تو، تے چکن دی کیڑی لوڑ ہے؟ ڈرن دی کیڑی ضرورت ہے؟ ڈر اس گل دا، جھاکا اس گل دا جے کسے منڈے ویکھ لیا تے آکھے گا بابا لتاں قبر وچ نہیں تے اجے پتر ہی منگن ڈے ہیں۔ جھاکا اس گل دا، پریشانی اس گل دی ہے۔ اے عرشاں والے ربا سر دے وال میرے چٹے ہو گئے نے، ہڈیاں میریاں کمزور ہو گئیاں نے، بیوی میری بانج ہو گئی ہے، بظاہر تے اسباب مک گئے نے، اولاداں جوانیاں چ ملدیاں نے، تے سونیا بظاہر تے ایسے اسباب کوئی نہیں، پر تو پیدا کر دے تے تینوں پوچھن والا بھی کوئی نہیں۔ آواز آندی ہے یا زکریا اوے انج ترلا لیا کرو کملیا، انج اپنے مالک دے سامنے آ کے چمٹ جایا کر، ترلا لیا کر، آج دینا انکساری نہ مینوں کعبہ دے رب دی قسم ہے جدوں مالک دی رحمت دے دروازے تے چمٹ جائے گا اللہ تیرے ہتھاں نو خالی نہیں لوٹائے۔ اللہ ذوالجلال فرماندے نے یا زکریا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا۔ اجے اسی انداز وچ نے تے رب العالمین نے کس محبت دے نال پتہ نہیں پیارے زکریا نے کس کس عاجزی نال کس انکساری نال منگیا ہوئے گا، پتہ نہیں کنج منتاں کیتیاں ہون گیاں، کنج ترلے پائے ہون گے، کنج التجاواں کیتیاں ہون گیاں، کنج مالک دا دامن رحمت والا پھڑ کے ہلایا ہوئے گا۔ عرش والے نے اسی مجلس دے اندر فرمایا او پیاریا بڈھے بارے بھی میرا گھر نہیں ہو چھڈیا تے پھر سن لا انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ اوے انج خیر پیندائی انج دامن بھرے جاندے نے، انج دعاواں قبول ہوندیاں نے، سونیا انج سنیاں جاندیاں نے۔ انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ او میرے پیارے زکریا پاویں بڈھے بارے اسی عطا کرن لگے ہیں، خوشخبری والی گل اے وے او جوانیاں چ تے ملدے نے، مزہ اے دے وچ اللہ بڑھاپے چاتا فرما دے وے۔ انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ اے میرے پیارے زکریا اسی بیٹا دین لگے ہیں، اگلی گل بھی سن لے، بیٹا تیرا ہوئے گا تے نبی میرا ہوئے گا۔
بیٹا تیرا ہوئے گا نبی میرا ہوئے گا تے نام بھی اساں او دا آپے یحییٰ ٹکا دیتا ہے سبحان او جنہ ماپیاں نو اے پتا ہوئے کہ اللہ ذل جلال نے عید کا سانو جیڑی اولاد عطا کرنی ہے او ہوئے گا بھی بیٹا تے ہوئے گا بھی رب دا ولی تے جنہ ماپیاں نو اے پتا لگ جائے ہوئے گا بھی بیٹا تے ہوئے گا بھی رب دا نبی ہوئے گا بھی رب دا نبی اونا دی قسمت اونا دی خوشی دے انتہا کوئی نہیں ہوئے گی پتہ لگا جناب خلیل اللہ علیہ السلام نے دامن پھیلایا التجا واسطے اپنے رب دے سامنے جناب اسماعیل نے دامن پھیلایا اپنے رب دے سامنے آدم علیہ السلام نے چولیاں پھیلائیاں اپنے داتا دے سامنے جناب زکریا نے بیٹے دا سوال کیتا اپنے رب دے سامنے اور میں قربان جاواں آئیے ذرا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ دے قرآن دا نزول ہو رہا رب العالمین نے عام خوشخبریاں سنائیاں فرمایا پکارو اپنے رب نو بلاؤ اپنے داتا نو ادعونی استجب لکم پکارنا تہاڈا کم ہے تے تہاڈیاں دعاواں نو قبول کرنا میں عرش والے رب دا کم ہے میں تے تانوں بلا بلا کے آپ آوازاں دے دے کے کہہ رہا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے آجا ماوا گجرا والیا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے میں تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیراں تے کیوں جانا ہے کو لا الہ پڑھ لو لا الہ الا اللہ گرمی ہے وے پر توحید بھی بڑی گرم ہے لا الہ میرے ملن نو لگدا کرایہ نہیں لگدا او لگدا لاہور جائیں گا کرایہ لا کے علی پور جائیں گا کرایہ لا کے سیون شریف جائیں گا کرایہ لا کے ملتان جائیں گا کرایہ لا کے بہاول پور جائیں گا کرایہ لا کے بغداد جائیں گا کرایہ لا کے اجمیر جائیں گا کرایہ لا کے مینو رب ذوالجلال دی قسم ہے او انہاں درباراں مزاراں تے جائیں گا اپنی جیباں بھر کے لے جائیں گا اور جدوں واپس آئے گا خالی دامن آئے گا میرے سخی دا دروازہ ایسا خالی ہتھی جائے گا تے چولیاں بھر بھر کے واپس لے آئے گا میرے ملن نو لگدا کرایہ نہیں میرے ملن نو لگدا کرایہ نہیں میں کوئی دور محل میرے ملن نو لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں کو لا الہ الا اللہ او دا در چھڑ کے غیر کولوں جا کے منگے رب نو گلوارا کھاندی کیڑے ویلے یاد آئے خطیب پاکستان اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے رات اونا دے ڈیرے تے میرا پروگرام سی تخیر سی جنہوں دوستاں نے عجیب اونا دی زندگی دے حالات و واقعات دا خیر مولانا اکثر بیان فرمایا کردے سن میں ویکھیا ایک نکی جئی بچی اپنی مرغی نو کچھ چ لے کے نہ تے چنڈا مارن ڈئی ہے مکے مارن ڈئی ہے تے میں انہوں آکھیا پتر کاکی تیے کیوں بے زبان بیچاری نو چنڈا مارن ڈئی ہیں مکے مارن ڈئی ہیں آندی ہے میاں جی ایڈی چول جے آٹا ساڈے لوگ کھاندی ہے آنڈے گوانڈیاں دیندی آٹا ساڈے لوگ کھاندی ہے آنڈے گوانڈیاں دیندی ہے اور تیری 200-250-300 دی مرغی تیرے گھر دا آٹا کھا کے تے آنڈے گوانڈیاں دیوے یہ تیرے بارے چ نہیں اور تو رب دا دتا کھا کے متھا غیر دے سامنے چکائے کہ رب دے بارے میرے ملن نو لگدا
گرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، اور چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ تمنا ہووے میرے ول آنے دی، سبحان اللہ، تمنا ہووے میرے ول آنے دی، اپنے دل دے حال سنانے دی، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ الا اللہ، اپنے مالک دا دروازہ جدوں لوڑ پئی اور جدوں ضرورت پیش آئے، اگر دروازہ کھٹکھٹایا تے اپنے داتا دا ہی کھٹکھٹایا ہے۔ جناب زکریا علیہ السلام نے ترلا اوتھے ماریا، نوح علیہ السلام نے التجا اوتھے کی تھی، اور میں قربان جا صدقے جا رب العالمین دے بڑے برگزیدہ بڑے پیارے نبی نے تے پتران آ کے تے ایک ڈرامہ رچایا کی سر تے باواں رکھیا نے تے روندے آ رہے ہیں، ابا جی بڑا ماڑا کام ہویا، کی یوسف نو بگیاڑ کھا گیا۔ تے جناب یعقوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے فصبر جمیل، فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ اے میرے او بیٹے او گل تے واضح نظر آ رہی ہے، حالات سامنے نظر آ رہے ہیں، اے میرے او بیٹے او میں تے بس اللہ دی رضا لئی صبر ہی کراں گا، مالک دی رضا تے راضی رواں گا۔ جناب یوسف علیہ السلام دی جدائی اندر حضرت یعقوب علیہ السلام قدم قدم پریشان نے، بیٹے دی جدائی اندر اکھاں چوں آنسو بہا رہے ہیں، اور ایک ویلا اے بھی آیا جدوں بیٹے عزیز مصر سمجھ کے تے جناب یوسف علیہ السلام کولوں دانے لین واسطے چلے گئے نے، ایک وار گیا تے دوجی بار آرڈر ملیا بنیامین نو لے کے آیا دے، اگلی بار کرلا منت کر کے نا ابا جی عزیز مصر بڑا چنگا، بڑا عقل مند بندہ، بڑا دانا بندہ، یہ پتہ ہی نہیں جنوں کوچ سٹیا وہ تخت دا جانشین بن کے بیٹھا۔ ابا جی بندہ بڑا چنگا تے چھوٹی جو نے قید لائی، آندا سی بھئی اگلے پھیرے اگر بنیامین نو بھی نال لے کے آؤ نا تے میں تانوں دانے اور زیادہ دے دیاں۔ تے ابا جی بنیامین نو ذرا ساڈے نال نہیں بھیج دیندے؟ تے جناب یعقوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے پترو میں تے اگے یوسف دا غم نہیں اجے بھول پایا، تے بیٹے او ہن تسی میرے کولوں بنیامین نو بھی لے جانا چاہندے ہو، پر جاندے ہو نا گجراں والیو سیانے آندے نے پتروں کو پتر ہو جاندے نے، ماپیوں کو ماپے ہوندے، اللہ نے ماپیاں دے دل بڑے ہی نرم بنا دیتے نے۔ جناب یعقوب علیہ السلام بیٹیاں دیاں پریشانیاں ویکھ کے نہیں برداشت کر سکے تے نال بنیامین نو بھی ٹور دیتا ہے۔ بنیامین جناب یوسف علیہ السلام کول پہنچے تے جو ہو رہا اللہ دیاں مرضیاں نہ ہو رہا ہے، تے جناب یوسف دے بھائی بنیامین آ پہنچے نے چوری دے کیس اندر ملوث کر کے نا تے بنیامین نو اپنے کول رکھ لیا تے پر ترلے لین ڈے ویر منتاں کرن ڈے آندے نے یا ایھا العزیز ان لہو ابن شیخا کبیرا فخذ احدنا مکانا انا نراک من المحسنین۔
مصر دے بادشاہ وا ساڈا باپ تے اگے یوسف نو روندا پھردا اے مصر دے بادشاہ وا ساڈا باپ تے اگے یوسف دی جدائی چ پریشان ہے تے ہن بنیامین وی تو رکھ لویں گا تیری مہربانی ساڈے چو ایک بندہ رکھ لے تے بنیامین نو چھڈ دے میں اساں سنیا تو بڑا نیک انسان ہے تے جناب یوسف فرماندے نے اے تے ہو ہی نہیں سکدا کرے کوئی تے بھرے کوئی چوری کوئی کرے تے گرفتار میں کسے نو کر لا اے نہیں ہو سکدا جناب بنیامین نو رکھ لے آئے بھرا واپس آئے نا آ کے ابا جی نو گل دسی ابا جان بنیامین نے چوری کر لئیے تے عزیز مصر نے چوری دے کیس چونوں گرفتار کر لیا اوتھے ہی قید کر لیا تے جناب یعقوب علیہ السلام ہن وی گل ہوئی کردے نے فرماندے نے فصبر جمیل عسى الله ان يأتيني بهم جميعا اے پترو اے تے اللہ نو جو منظور ہے اوہی ہونا ہے میرے او بیٹیو مینوں یقین ہے ایک ویلا آئے گا اللہ انہاں سارے نو میرے نال ملاقاتاں کرا دے گا ایک ویلا آئے گا ملاقاتاں رب کرا دے گا جناب یعقوب علیہ السلام بیٹیاں دے نال گفتگو کر رہے نے اچانک اپنا رخ پھیر لیندے نے تے فرماندے نے یا اسفا علی یوسف یا اسفا علی یوسف ہائے یوسف پترا تیری جدائی ج تیرے ابے نے رو رو کے اکھاں سفید کر لیاں نے یا اسفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فہو کظیم بعد آندے نے کہ جناب یعقوب علیہ السلام نے عزیز مصر نو خط لکھیا ایک چٹھی لکھی ہے تے چٹھی لکھن دا انداز ویکھو کیسا ہے مولانا عبدالستار اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہاں ترجمانی کیتی ہے فرماندے نے پڑھ بسم اللہ قلم اٹھاواں پڑھ بسم اللہ قلم اٹھاواں میں لکھاں سلام تو سانو پڑھ بسم اللہ قلم اٹھاواں میں لکھاں سلام تو سانو اے شاہ ملک مصر دے والی تیرا نام نہیں یاد اسانو خط پتر نو لکھن ڈے نے چٹھی بیٹے نو لکھن ڈے نے تے جان دیو نا گجراں والیو فوت ہویا تے بندہ صبر کر لیندا ہے فوت ہویا تے صبر آ جاندا ہے پر گم ہوئے تے قدم قدم تے یاداں ستاندیاں نے پڑھ بسم اللہ قلم اٹھاواں میں لکھاں سلام تو سانو اے شاہ ملک مصر دے والی تیرا نام نہیں یاد اسانو ہن اپنا تعارف کروان لگے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری مصر دے بادشاہ وا ایک دکھی باپ دے دکھڑے بھی سن لا ایک دکھی باپ دے دل دی گل بھی سن لا پہلا یوسف دل بار جانی پہلا یوسف دل بار سونا میری اکھاں دی روشنائی کھیدن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کوئی
جنگلاں وچ بگیاڑاں کھادا جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا یوسف دل بر جانی لو بھجیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی ایک کرتا ہوے جڑا بھراواں نے خون چ لبیڑ کے تے ابا دی یعقوب نو دتا ہے تے ابا جی وے وے کے اکھاں رو رو کے سب صاف کر لیاں نے سفید کر لیاں نے تے ایک کرتا یوسف نے ہن مصروں بھیج دیتا ہے تے کہن لگے میرے ابا جی دیاں اکھاں تے بعد آدے اللہ اکھاں دی بینائی نو واپس لوٹا دیں گے قربانیاں قرآن دیا جناب یعقوب علیہ السلام نے ایک سیکنڈ واسطے بھی بنیامین دی جدائی بھی ہوئی ہے اپنے پتر یوسف دی جدائی چ بھی روندے رہنے لیکن گل ایک ہوئی ہے انما اشکو بسی و حزنی الی اللہ میرا رونا لوکاں نو بخان واسطے نہیں لوکاں دے سامنے ترلا مارنا نہیں انما اشکو بسی و حزنی الی اللہ میریاں منتاں میرے ترلے میریاں عاجزیاں میریاں انکساریاں میریاں التجاواں کدے سامنے نے صرف عرش والے رب دے سامنے کیونکہ اس مالک نے آپ فرمایا انتم الفقراء الی اللہ سارے دے سارے منگن والے ہو واللہ هو الغنی الحمید انہاں سارے دے دامن بھرپور کرنے والی ذات کوئی ہے جنہوں رب العالمین کہا جاندہ ہے اللہ کو دعا ہے اللہ قرآن و سنت نو سمجھ کر جلدی توفیق عطا فرمائے ساڑھے محترم بھائی سیف اللہ صاحب فرما رہے سن اور نہ دی والدہ محترمہ واسطے دعا فرمانا دیگر مسلمان مرد عورتاں جو بیمار نے اللہ سب نو شفائے کاملہ نصیب فرمائے سبحانک اللہم